الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله الطيبين الطاهرين وصحبه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. واذكروا نعمة الله عليكم إذ كنتم أعداء فألف بين قلوبكم فأصبحتم بنعمته إخوانا. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. قال الله تبارك وتعالى في شان حبيبي إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. درود پاک بڑی سبق رات. الصلاة والسلام. شکر کر تو خدائے ذوالجلال دا ہے میلاد سونے نبی لجپال دا. ایک وجہ واضح میں پہلے ہی آ رہی ہیں تو لگتا ہے کلام پہلے یاد ہے چونکہ ہے ہی پیر جوید القادری صاحب دا کہ تمہوں جو یاد ہے تو پھر میرے نال مل کے تو سا کہنا ہے شکر کرتا خدا ذوالجلال ہے میلاد سونے نبی لجپال ہے میلاد سونے نبی لجپال. شکر کرتا خدا کیا بات ہے. تو ہمیں پتہ ہے آیت کا ترجمہ ہے یہ سارا سبحان اللہ کہنا
دل کردا میں بڑیاں پچھاڑیاں تے بہت کیڈا بہت کر رہا ہوں
27वां प्रोग्राम मेहर बरादरान ने सजाया है। जबरदीन रहमतुल्लाह अलैह मरहूम मगफूर आशिक रसूल। इस तो भी पुराना बईद अगर जमाना देखा जाए तो नबी दा मिलाद मनाते रहे। उसकी वजह है कि अल वालिद सिर्रुन लि अबीही, बेटा बाप का राज होता है। बेटियां देख के जज करने कि बेटे मिलाते ने तो बाबा मुस्तफा दा मिलाते हैं। एक काम को पुराना सुनो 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 पुत्रा ने सिर्फ असी नहीं मिलाद मना रहे, साढ़े अपा जी नहीं मनाते। इन्हां दे जिहड़े अगों साहबजादगान ने या मुजाहिद बैठा है वो आंदा सिर्फ साढ़े बाबा नहीं मना रहे, साढ़े दादा जी नहीं मना रहे। इन्हां दे वालिद ने ते मुजाहिद दे दादा जी ए जिहड़े बाबे हाथ बुलंद कर रहे हैं सत्ता हाथ सुन के की कहन लगा। क्या बात लो के तस्हीह कराने वाले नाल बैठे नहीं पुराने मैं खत्म करना चाहना इस कलाम जिन्होंने कलाम सुने मेरे बुजुर्ग मोहब्बत का इजहार कर रहे हैं। अल्लाह की कसम ये शेर सारे वास्ते मैं पढ़ रहा तो मैंने लगता मेरे लिए, तुसी सुन रहे हो तो तुम आखना मेरे लिए। मेरे बुजुर्ग मैं ये सुन रहे ये समझ रहे मेरे लिए, तो जिन्हें लिखे है वो जना कह रहा मेरे लिए। की कह रहे हैं पीर साहब?
اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد لامحدود درود پاک صاحب لولاک فخر موجودات باعث تخلیق کائنات جان کائنات بلکہ جان جہان کائنات سید الانبیاء شافی روز جزا مالک حرد و سرا سرور انبیاء تاجدار ختم نبوت وما ارسلناک الا رحمت للعالمین دے مصداق تتمہ انبیاء سند الانبیاء خطیب الانبیاء امام الانبیاء مصدق الانبیاء بابا سجدہ فاطمۃ الزہرا برہان خدا حبیب کبریا حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وصحابہ وازواجہ وبارک وسلم دی بارگاہ عالیہ درود و سلام دا نظران عقیدت الفت و محبت پیش کرنے تو بعد صدر ذی وقار گلشن علماء و مشائخ کی بہار پیر طریقت رہبر شریعت عالم بعمل شاعر اہل سنت مربی من استاد العلماء والخطباء حضرت علامہ مولانا پیر محمد جوید القادری صاحب زید شرفہ خطیب اہل سنت نجم العلماء برادر طریقت حضرت علامہ مولانا الحافظ القاری محمد حیات سروری قادری سلطانی زید مجدوہ
اور عاشق رسول قضائے در بطول محترم المقام جناب مجاہد علی صاحب، عاشق رسول جناب حافظ محمد اکرم صاحب مہر، اور جناب اصغر مہر صاحب، لطیف مہر صاحب، سمر مہر صاحب، ذیشان مہر صاحب، محبوب مہر صاحب، سلطان مہر، کاشف مہر، میاں بلال مہر، ارشد مہر، فیضان مہر، عارف مہر، وقاص مہر، زین مہر صاحب، جنہاں مل کے اپنے بزرگان دی روح نو ثواب حاصل کرنے واسطے یہ ساری محفل پاک دا انعقاد کیتا، کر دے رہے نے تے کر دے رہنے انشاءاللہ سلامت رہو۔ عاشق رسول بابا جی جبردین مرحوم مغفور، عاشق رسول مصری محمد رفیق مہر رحمت اللہ علیہ اور محمد حنیف مہر رحمت اللہ علیہ، ایک سال یہ دو بھائی اس دار فنا نو چھوڑ کے دار بقاول چلے گئے، اور تینوں میں نو پیغام دے گئے اسی بھی چلے گئے ہیں تے ٹر تساں بھی جانا، اتھے بیٹھ نہیں رہنا، دار بقا دی تیاری کر لو، او دے واسطے سامان اکٹھا کر لو۔ تے بھائیاں نے محفل سجا کے آکھیا بھائیو تسی ٹر گئے ہو، میلاد اسی سجا لے ہے، ایدہ ثواب توانو پہنچا دیاں گے، بہانہ میلاد دا ہوئے گا، نشانہ ساڑی بخشوں گا۔ بڑی جلدی نل میں بات سٹارٹ کر رہے ہیں۔ میرے ایک بزرگ میں ملاقات کی تھی، نام بھی میں کوٹ کی تھے، لیکن انہوں نے ایک منو حکم کیتا ہے میرا دل لے کے میں ترتیل نل شہ لے آواں، جتنی اللہ توفیق عطا کی تھی وہ دی عطا کردہ توفیق نل اتنا سرکار دا ذکر ہو جائے گا انشاءاللہ۔ رب العالمین نے ارشاد فرمایا بسم اللہ الرحمن الرحیم وَاذْكُرُوا نِعْمَةَ اللَّهِ، اللہ فرماندہ ہے اللہ دی نعمت دا سارے ذکر کرو، وَاذْكُرُوا ایک دو دی گل لے، اللہ فرماندہ ہے میری نعمت دا سارے ذکر کرو۔ مولا کیڑی نعمت دا ذکر کریے؟ فرمایا جدو نعمت نہیں سی آئی اعداء سارے دشمن سو، تے مولا جدو اس نعمت دا ظہور ہو گیا فرمایا فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ، فرمایا جدو نعمت آ گئی ہے تے تواڈے دلاں وچ ایک دوجے دی محبت بھی آ گئی۔ فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ، اللہ فرمایا تواڈے دلاں دے اندر سا محبت ڈال دی۔ پھر مولا جدو محبت ڈالی تے کیتا کی؟ فرمایا فَأَصْبَحْتُمْ بِنِعْمَتِهِ إِخْوَانًا، اس نعمت دے تصدق نل توانو آپس وچ بھائی بھائی بنا دیتا، آپس وچ بھائی بھائی، اور سارے مومن آپس وچ اسیں بھائی بھائی، سارے جتنے بھی ایماندار نے بھائی بھائی نے، مومن بھائی نے، تو میرے نبی فرمایا تمام مسلمان جسد واحد دی طرح، ایک نو درد ہوئے تو دوسرا محسوس کر دے۔ دیکھو دو بھائی چلے گئے، پچھے جڑے بھائی رہ گئے انہاں اپنے بیٹیاں نو، بھتیجیاں نو، رشتہ داراں نو سارے نو نال لے کے آکھیا آؤ او ساڈے بھرا حسن تے اساں انہاں واسطے کرنی ہے دعا، تے کی سمجھ دیو صرف انہاں واسطے دعا کرنی ہے؟ اینا انہاں واسطے دعا بعد اچ کرنی ہے، پہلوں انہاں واسطے دعا کرنی ہے جنہاں واسطے دعا کرن والا ہوئے بھی کوئی نہ، یعنی وہ جڑیاں پچھلیاں امتاں گزر گئیاں انہاں واسطے کوئی دعا نہ کرے تے اے انہاں واسطے پہلے دعا کرن گے۔ حضرات گرامی اللہ ذکر دا حکم دے رہے ہیں، ذکر کرنا ہے۔ میں خواہ مولا نعمت دا ذکر کریے، اس نعمت تو مراد کیڑی نعمت ہے؟ مفسرین لکھ دیں اس نعمت تو مراد ہے ذات مصطفیٰ۔ اللہ حکم دے رہے ہیں کہ میرے یار کا ذکر کرو، میرے یار دا ذکر کرو، اللہ دے حبیب دا ذکر کرو۔ مولا اسی حبیب دا ذکر کریے، ملاد منا کے تو لوکی اندرے کیوں پہ ذکر کر دیو؟ ذکر ملاد کیوں کر دیو؟ نبی دیونیاں گلنا کیوں کر دیو؟ حضور دا ذکر کیوں کر رہے ہو؟ اللہ فرماندہ ہے انہوں قرآن پڑھ پڑھ کے دس رب نے پچھلے نبیاں کا بھی ذکر کیتا ہے بلکہ مصطفیٰ کو کروایا، تے نبیاں دا ذکر کرنا مصطفیٰ کو سننا
اجازت دیو تو میں قرآن نہ پڑھا تو تمہیں مٹھا بولو تو میں نے پڑھ ہی دینا ہے ہاتھ بلانے دیتا اللہ کا محبت بلانے پر میں محبت میں چلو سبحان اللہ قال اللہ تبارک و تعالی بالقرآن المجید والفرقان
چونکہ محفل کروان والیاں بیچ ایک حافظ بھی یہ جبردین صاحب دے بیٹے نے حافظ اکرم صاحب حافظ فہد مصطفی صاحب لو جی ایک جڑے بھائی فوت ہوئے انہوں نے پتر حافظ بھی ہے عالم بھی میرے خیال انہوں نے خطاب بھی کیتا ہے میں نے وہ دسو جدو ابا جی پتر نو ویکھنا ممبر تے خطاب کر دیاں وہ گٹھ اچھے ہو جاندے ہیں میں حدیث تو نا بخاواں مشکات عربی دی پھڑ کے لیاؤ قبلہ حضرت صاحب دی لائبریری بچوں میں تو صفحہ نمبر 32 تو نہ کٹ کے دیاں قبر والے والا بندہ ٹور کے جائے تو جدو واپس آؤں ہے تو دے نعلین دی آواز وہ قبر والا سن لیں ہے اگر وہ دے نعلین دی آواز سن سکتا ہے تو جدو حافظ فہد مصطفی صاحب خطاب کر دے ہونے گے ابا جی انج ذرا ہاتھ میرا ہون دل کرتا ہے میں ترتیل نہ لگے ترجمہ کیتا ہے میں بس انج کر کے قرآن پڑھا بس ذکر مصطفیٰ صلی محبت نہ کہلو سبحان اللہ اللہ ورفعنا ہم نے بلند کیا ہے لاکا آپ کے لیے ذکر راکا سنیا تیرے ذکر
مینوں کوئی شان ملے تے میں کھا نبی دا صدقہ تینوں عزت ملے تے نبی دا صدقہ مہر برادران محفل سجان تے نبی دا صدقہ تے میں کہا جڑا نبی دا مولا ذکر بلند کیتے ہی فرمایا وہ بھی نبی دے اپنا ہی صدقہ نبی دا ذکر بلند تو بھی نبی دے اپنے صدقے بلند میرا دل کر رہا میں قرآن ہور پڑھنا مبارک و سبحان اللہ
حضرت آدم علیہ السلام دی تخلیق ہوئی تھی، اکھ کھولی تے جنت وچ اللہ دے نام دے نال مصطفیٰ کریم دا نام ویکھیا، عرض کی تھی مولا آ کدا نا ہے؟ فرمایا آدم اے نا ہوندا تے تو نہ ہوندا، یعنی جنت وچ میرے نبی دا ذکر، درختاں دے پتیاں تے ذکر، بلکہ جدو آگے کل چھوٹی کر رہے ہیں آگے 350 سال امام فخر الدین رازی کہندے نے روندے رہے تے جبریل کہندا میرا دل اداس ہو گیا حضرت آدم تو، میں کہا مالکہ میں حضرت آدم کو دل اداس ہو گیا تے ملنا ہوا، اللہ فرمایا جاؤ میلا ہوتے آکھو ذرا چہرہ تے اٹھے اٹھاؤ نا، 350 سال ہو گئے چہرہ ہی نہیں اوپر اٹھایا، تو حضرت آدم علیہ السلام کہندے نے حیا دی وجہ تو نہیں اٹھایا، کیویں چہرہ اٹھاؤں کہ جدو انج کر کے چہرہ چکیا نا کہ اتلے فرشتے بھی زیارت کر لین، انج چہرہ چکیا تے آسمانہ تو نظر کراس کر گئی، جنت دے وچ چلی گئی، ویکھیا نبی دے نام نو ویکھ کے نا تے کہندے نے اللہم انی اسالک بحق محمد صلی اللہ علیہ وسلم، مینوں نہیں پتا کس بندے نے ایتھے سبحان اللہ کہنا ہے تے کنے چپ رہنا ہے، لیکن جملہ سنیا جے تیرے میرے ابو جی کہن لگے مالکہ 350 سال ہو گئے نے روندیاں، توبہ نہیں قبول کی تھی، تینوں بھی واسطہ ہی اسی تیرے یار دا جدہ ذکر میں پیا کرنا، میری توبہ قبول کر۔ امام فخر الدین رازی دا جملہ ہے، مہر برادران قبلہ پیر سائیں حضرت آدم علیہ السلام نے مصطفیٰ دا وسیلہ پایا، رب آکھیا آدم اے تے تو اپنی گل پیا کرنا ہے، میرے یار دا ذکر کر کے مصطفیٰ دا وسیلہ پا کے اپنی ساری اولاد دی گل کردہ، میں ساریاں دا ہی بیڑا پار فرما چھڑدا، ساریاں دا بیڑا پار فرما چھڑدا، ذکر ہو رہا ہے۔ حضرت نوح علیہ السلام آئے آدم ثانی تو ذکر میرے مصطفیٰ دا کر رہے ہیں، مالکہ کشتی بنائی ہے نور الابصار دے صفحہ نمبر 9 تے اور 7 تے، یعنی عربی اور اردو دوہاں تے موجود ہے، اے حضرت نوح نے کشتی بنائی تے مالکہ ایک کشتی نو کھون لگ دے، اللہ کھیا مصطفیٰ دے 4 یاراں دے نا دی لا دے مور، نبی دا بھی ذکر کر تے نبی دے یاراں دا بھی ذکر کر، ایک کشتی کنارے لگ جائے گی، سنیاں دی کشتی کنارے لگی تاہمیں اے نبی دے بھی نوکر نے نبی دے یاراں دے بھی نوکر نے، کیا بات۔ اچھا دور اگے تھوڑا جایا، اچھا ایک اور گل کرا، حضرت آدم علیہ السلام دے جو وصال دا وقت آیا نا تے اپنے بیٹے شیس نو کہندے نے پترا، اے جڑا پیر صاحب نے لکھیا ہے کہ او میریاں مشکلاں ٹال دین دین، حضرت شیس نو ابا جی آدم نے کہا پترا جدوں بھی مشکل ویلا آ جائے تے مصطفیٰ تے درود پڑھ لیں اللہ ٹال دے، اے ذکر ہو رہے ہیں میرے مصطفیٰ دا۔ دور آ گیا حضرت ابراہیم دا تے گھر بنایا تے بنان تو بعد پھر منگیا ربنا وبعث فیہم رسولا، مولا میں نو دینا ہی نا تے اپنا محبوب دے دے، ذکر کر رہے ہیں مصطفیٰ دا۔ چل دیاں واری آگئی حضرت موسیٰ دی، بڑی جلدی نال میں لے آیا تھے، حضرت موسیٰ دی واری آگئی، حضرت موسیٰ خطاب کر رہے ہیں تے آپ دے امتی خطاب سن رہے ہیں، وہ نبی خطاب کر رہے ہیں یارو، کلیم اللہ خطاب کر رہے ہیں تے کلیم